جیڑی گل بھی عرض کیتی جائے دعا ہے اللہ مینوں تھانوں ساریاں نوں اس تے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ پنجابی سارے سمجھتے جماعت والے ساتھی ہیں نہیں؟ میرے بھائیو دوستو بزرگو، چار چیزاں ہر انسان واسطے بڑی قیمتیاں نے، لیکن انہاں چاراں وچوں پانچ چیزاں مسلمان واسطے پانچ چیزاں قیمتیاں نے، باقی انساناں واسطے چار چیزاں قیمتی نے۔ پھر انہاں چار قیمتی چیزاں دی ہر ایک دی پھر اپنے اعتبار نال حیثیت وقت ہے۔ پہلی چیز جڑی ہر انسان واسطے بڑی اہم ہے، بڑی جناب علی قیمتی چیز ہے، وہ ہے وقت۔ جس بندے نو بھی پوچھو کہندا جی میرے کول وقت کوئی نہیں، میرے کول ٹائم کوئی نہیں، میرا وقت بڑا قیمتی ہے، میرا ٹائم بڑا قیمتی ہے۔ ہر بندہ اپنے آپ نو کہندا ہے میں اپنا وقت ضائع کرنا پسند نہیں کردا کیونکہ میرا وقت بڑا قیمتی ہے۔ لیکن پھر بعد وچ کہ قیمتی چیز ایسی ہوندی ہے جہدے اتے انسان کو اپنا وقت قربان کرنا پیندا ہے، وہ ہے دولت۔ دولت دے پیچھے انسان اپنا وقت قربان کر دیندا ہے کہ وقت میرا لگ جائے لیکن دولت مینوں ملنی چاہیے۔ انسان دے وقت نو خریدیا جا سکتا ہے کہ تینوں میں اتنی دولت دواں گا، اتنا پیسہ دواں گا، اتنی دیر تک تو مینوں اپنا وقت دے دے، اپنا ٹائم دے دے۔ اور دولت دے پیچھے انسان نو 7 سمندر پار جانا پوے، انسان جاندا ہے، دوسرے ملک جانا پوے، انسان جاندا ہے۔ کہندے جی عقل مند انسان دنا وہی ہے جڑا اپنا وقت قربان کر دے، دولت آنی چاہیے کیونکہ دولت وقت تو زیادہ قیمتی ہے۔ پھر جناب علی ایک موقع، ایک وقت ایسا ہوندا ہے کہ جس وقت دے اتے آ کے انسان کہندا ہے دولت قربان کر دیتی جاوے لیکن انسان دی جان بچنی چاہیے۔ جان دولت تو بھی زیادہ قیمتی ہے۔ وہ کہندے پیسہ جتنا لگتا ہے لگ جائے، میری جان بچنی چاہیے، میری جسم بچنا چاہیے، میری زندگی بچنی چاہیے۔ یہ اتے انسان اپنی جان قربان اپنی جناب علی دولت قربان کر دیندا ہے کہ جان بچانی چاہیے۔ کوئی بندہ جناب علی آکھے کہ میں اپنی دولت بچا لواں، جان جاندی تے جاوے، اینوں بھی بے وقوف آکھیا جائے گا کہ کتنا بے وقوف انسان ہے کہ جان اپنی گوا دیتی، جان ضائع کر دیتی، لیکن دولت پیچھے دے باقی کی رہے گا، دولت نال نہیں لے کے جانی، وہ تو پیچھے چھڑ کے چلا جائے گا۔ پھر جناب علی چوتھا موقع ایسا ہوتا ہے کہ جڑی جان نالوں بھی زیادہ قیمت ہے کہ انسان بعض اوقات جان قربان کر دیندا، کہندا جی میری عزت بچنی چاہیے۔ جان جاندی ہے تے جائے لیکن عزت نہیں جانی چاہیے۔ عزت انسان اپنی عزت دے اتے عزت بچاؤندے اپنی جان دی بازی لا دیندا ہے، جان قربان کر دیندا ہے۔ اے وے انساناں دی ضروریات، انساناں دی قیمتی چیزاں، لیکن چونکہ انساناں وچوں مسلمان اچا ہے پھر اے دی قیمتی چیزاں بھی اچیاں ہون گیاں۔ پھر اے دی ایک چیز قیمتی جہدے اتے چاروں چیزاں بھی قربان کیتیاں جا سکدیاں کہ ہر انسان دی قیمتی چیزاں، میں نے کہا چار چیزاں، انہاں چار چیزاں نو اپنے ذہن نشین کر لو، ذہن سے بٹھا دو، کیونکہ بیان مقصود نہیں، گل سمجھنی، گل اندر بٹھانی مقصود ہوندی ہے کہ میں کیا ہر انسان کہندے کہ چار چیزاں بڑیاں قیمتی ہے۔ پھر انہاں چاراں دی اپنے اعتبار نال انہاں دی حیثیت ہے کہ کیڑی کتنی قیمتی ہے۔ سب تو پہلے قیمتی چیز میں کیا کی ہے جی وقت۔ کی چیز قیمتی؟ وقت قیمتی ہے۔ کوئی بندہ کسی نو آکھ بھی یار میرے نال چل، مثال دے طور تے جماعت والے آئے کہنے جی آؤ 3 دن واسطے جاؤ، بندہ کہنے جی میرے کو ٹائم کوئی نہیں، میرے کو وقت کوئی نہیں۔ کوئی کسی نو آکھے نہ جا رہا شہر تک چلیو، کہنا جی میرے کو ٹائم کوئی نہیں، میرے کو وقت کوئی نہیں۔ یار فلاں کام جانا ہے تھوڑا جو، کہنا جی میرے کو وقت کوئی نہیں۔ اس سے بندے نو آکھیا جاوے یار 1 گھنٹے واسطے میرے نال آ، اوتھے تینوں 5000 روپیہ میں لے دیاں گا، 5000 تینوں 1 گھنٹے دا مل جائے گا، کہندا جی میں تیار ہاں۔ بھی 1 مہینہ میرے نال آ، اوتھے تینوں اتنے پیسے لے کے دیاں گا، کہندا جی میں تیار ہاں۔
وہی بندہ جڑا 3 دن دین واسطے تیار نہیں، 1 گھنٹہ دین واسطے تیار نہیں، دولت نظر آئی وہ کہندا جی میں مہینہ دین واسطے تیار، جی میں سال دین واسطے 2 سال۔ کتنے لوگ نے جڑے روزی دی تلاش اندر دوسرے ممالک چ گئے، 10 سال ہو گئے، کتنے سال ہو گئے کہ اپنا وقت قربان کر دیتا ہے کہ جی دولت آنی چاہیے دیئے۔ پھر جناب علی دولت دے اتے بھی ایک قیمتی چیز ہے۔ پہلی چیز قیمتی کسی وقت، دوسری چیز کیڑی قیمتی ہے جی دولت۔ پھر ایک چیز دولت تو بھی زیادہ قیمتی ہے، بندہ کہندا ہے میری جان بچ جائے، دولت جاندی ہے تے جائے، پیسہ میرا جتنا بھی خرچ ہو جائے۔ کتنے ہسپتالاں دے تسی چکر لا کے دیکھو، لوگ لکھاں روپے لے کے کھلوتے نے کہ میری زندگی بچ جائے، میں اٹھن دے قابل ہو جاواں، میں چلن دے قابل ہو جاواں، میں کچھ اپنے ہاتھ نال کھان دے قابل ہو جاواں، میرے کول پیسے دی کمی کوئی نہیں، میرے کول جناب علی دولت دی کمی کوئی نہیں، جتنی دولت چاہو میں دین واسطے تیار، جتنا مال چاہو میں دین واسطے تیار، لیکن میری زندگی مینوں ملنی چاہیے، صحت ملنی چاہیے۔ پھر میرے بھائیو دوستو بزرگو ایک موقع ایسا ہوندا ہے بندہ کہندا ہے جی جان جاندی ہے تے جائے، لیکن میری عزت بچ جانی چاہیے۔ آدمی دولت حفاظت کر دیا بہت کچھ کر دے، لیکن ایک موقع ہوندا ہے بندہ کوئی پوچھے بھی جان دینی ہے یا دولت دینی ہے، کہندا جی دولت لے دو، جان میری چھڑ دیو۔ پھر لیکن اس آدمی دے سامنے او دی بیٹی، او دی عزت، او دی ماں، او دی بہن دی صورت اندر، او دی بیوی دی صورت اندر اوتھے کوئی بندہ سوال کرے کہ بھی تینوں اپنی عزت پیاری ہے یہ جان پیاری ہے، وہ کہندا جی مینوں میری عزت پیاری ہے، میں جان دے دیاں گا، اپنی عزت دے اتے ہاتھ حرف نہیں آن دواں گا، اپنی عزت دے اتے آنچ نہیں آن دواں گا۔ یہ 4 چیزیں انسانیت واسطے قیمتی، ہر انسان چاہے مسلمان ہے چاہے کافر ہے، انسان واسطے 4 چیزاں بڑی قیمتی چیزاں، لیکن ان 4 وچوں ایک 5ویں نمبر تے چیز قیمتی ہے، اور صرف مسلمان واسطے قیمتی ہے، انہوں ایمان کیا جاندہ ہے۔ وہ ایمان ہے کہ ایمان ایک جگہ تے آ جاوے، اتھے بندہ کہندا ہے میری عزت بھی جاندی ہے تا جائے، لیکن ایمان بچنا چاہیے، ایمان میرا سلامت رہنا چاہیے۔ ایمان صرف مسلمان کو لے، کافر کو ایمان کوئی نہیں۔ یعنی ایمان ایک ایسی چیز ہے کہ ایمان دے بدلے آدمی کہندے وقت بھی میں قربان کر دیاں گا، میں اپنے ایمان دے اتے اپنی دولت قربان کر دیاں گا، میں اپنی جان قربان کر دیاں گا، میں اپنی عزت قربان کر دیاں گا، لیکن ایمان نو میں کسی حال اندر بھی دین واسطے تیار نہیں، کیونکہ ایمان بڑی قیمتی چیز ہے۔ ایمان تو قیمتی چیز کوئی نہیں، سب تو بڑی قیمتی چیز اس دا نام ایمان ہے۔ لیکن میرے بھائیو دوستو بزرگو افسوس ہے وے جس دور اندر میں تے تو جی رہے ہیں، جس دور وچوں میں تے تو گزر دے پے ہیں، ساڑھے ہاں ایمان اتنی قیمتی چیز کوئی نہیں۔ اسی ایمان ویچ دینے ہیں دولت پچھے، اسی ایمان ویچ دینے ہیں جناب عالی عزت پچھے، ایمان اسی ویچ دینے ہیں اپنی جان پچھے، ایمان ویچیا جاندہ ہے جناب عالی چھوٹی تو چھوٹی حقیر تو حقیر چیز دے پچھے ایمان ویچیا جاندہ ہے۔ میرے بھائیو دوست بزرگو اللہ رب العزت دے ہاں سب تو وقت تے قیمتی انسان ہوئے جدہ ایمان قیمتی ہے، جد کل ایمان دی دولت سلامت قیمتی ہے، جس انسان دے ہاں ایمان دی قدر و قیمت ہے اس انسان دی اللہ دے ہاں قدر و قیمت ہے۔ جس انسان دے ہاں کوئی ایمان دی قیمت نہیں، ایمان دی قدر نہیں، اس انسان دی اللہ دے ہاں بھی کوئی قدر و قیمت نہیں، اللہ دے ہاں اس انسان دی کوئی حیثیت نہیں۔ میرے بھائیو دوست بزرگو ایمان کتنا قیمتی، ایدی قیمت پوچھنی ہے تے حضرات صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین کو لو پوچھ کے دیکھو کہ جنہوں نے اس ایمان دی قیمت ادا کی تھی، ایمان لے، ایمان کے میں لیے بچیاں قربان کر کے لیے، ایمان قبیلہ چھوڑ کے لیے، ایمان جناب علی اپنی جاناں نو آریاں دے اندر چروا کے لیے، ایمان لے میرے بھائیو اپنی گردناں کٹوا کے لیے، ایمان لے اگ دے انگاریاں تے لیٹ کے لیے،
ایمان لیے تے میرے بھائیو سولی تے چڑھ کے لیے، ایمان لیے اپنا علاقہ اپنا وطن چھوڑ کے لیے، قربانیاں دے دے کے، اولاد قربان کر کے، ماں باپ قربان کر کے، جان قربان کر کے، انہوں نے قربانیاں دے کے ایمان لیے۔ میرے بھائیو دوست بزرگوں، آج ساڑھے ہاں ایمان دی وقت کتنی ہے؟ ہر آدمی اپنے گریبان دے اندر جان کے دا اندازہ لگا سکتا ہے کہ میرے ہاں ایمان دی کتنی قیمت ہے، کہ جناب علی ایمان میں ویچن تے آواں ادھے انچ دی اکھ دی پتلی دے اتے ایمان ویچیا جاندا ہے۔ ایمان کہہ رہے ہیں کہ نظر بد نہ اٹھا، بد نظری نہ کر۔ ادھر میں نظر اٹھا لی جناب علی، میں ایمان نظر دے اتے ویچ دیتا۔ ایمان شریعت میں نو کہہ رہی ہے کہ فلاں چیز نہ سن، میں ایمان دی پرواہ نہیں کیتی، وہ چیز سننی شروع کر دیتی، میں ایمان تو اس چیز دے اتے بیچ دیتا۔ ایمان جناب علی میں نو کہہ رہے ہیں کہ اپنے اندر اے لقمہ نہ لے کے جا، میں تو اس لقمے دے پیچھے ایمان بیچ دیتا۔ ایمان میرا میں نو روک رہے ہے کہ اپنے قدم فلاں جگہ دی طرف لے کے نہ جا، میں اس جگہ دی طرف جا رہے ہیں، میں انہیں قدمہ دے اتے ایمان بیچ دیتا۔ ایمان میرا میں نو کہہ رہے ہے کہ اپنے ہاتھ دے اندر انصاف رکھ، اگر تولے تو انصاف نل تول، اگر میرے ہاتھ دے اندر انصاف کوئی نہیں، میں تو اپنے ترازو تے ایمان بیچ دیتا۔ ایمان جناب عالی کتنا قیمتی ہے، مجھے ایمان میرا میں نو کہہ رہے ہے بولنے تے ذرا تول کے بول، سوچ کے بول، غور کر کے بول۔ جدو میں بولن تے آیا میں ایمان دی پرواہ نہ کی تھی، میں چند جملیاں دے اتے ایمان اپنا بیچ دیتا۔ میرے بھائیو دوستو بزرگوں پھر سمجھو کہ جڑی شریعت ساڑھے کل مطالبہ کر دیئے کہ 4 چیزاں بڑی قیمتی نے، لیکن ان 4 چیزاں تو بھی جڑی قیمتی چیز ہے اس کو ایمان کیا جاندا ہے۔ آج مسلمان ہوئے چاہے انسان دوسرے انسان کافر ہون، انہاں دے اندر پچھلی 4 چیزاں دے اندر انصاف ہے کہ جناب علی اپنا وقت قربان کر دے نے دولت پچھے، دولت قربان نہیں کر دے وقت اتے، اس واسطے کہ دولت قیمتی ہے وقت نالوں۔ جناب علی اپنی دولت قربان کر دے نے اپنی جان پچھے، لیکن کدی کسی نے جان پچھے دولت قربان نہیں کیتی کہ جناب علی بندہ اپنی جان تو ہاتھ دو لوے، اپنی دولت بچا لوے، انج کدی کسی نے نہیں کیتا۔ کوئی کرے بھی تے لوگ کی آندے نے بڑا بے وقوف ہے، بھی جان دے دیتی، پیسے نہیں سو دیتے، دولت قربان نہیں سو کیتی۔ پھر جناب علی چوتھے نمبر تے عزت، کدی کسی بندے نے اپنی عزت اپنی جان بچا کے نہیں گوائی کہ بندہ خود آپ بچ جاوے، اپنی عزت قربان کر دوے، نیلام کر دوے، اے بندہ بے وقوف ہے، نو بھی کیا جاندہ ہے، دیوس کیا جاندہ ہے۔ کس بندے نے اپنی عزت لٹا دیتی، اپنے آپ نو بچا لیا، ان پچھلی زندگی کس منہ نال جیے گا، کس منہ نال گزارے گا۔ ان پچھلیاں 4 چیزاں دے اندر بڑا انصاف ہے، انہاں دے اندر برابری ہے، لیکن جناب علی 5ویں چیز ایسی ہے کہ 5ویں چیز انہاں 4 نالوں قیمتی ہے، اور 5ویں چیز ایمان ہے کہ جس ایمان دے پیچھے میں حکم ایسی کہ وقت قربان کرنا پوے تو کر دویں، ایمان بچا لویں، اگر دولت قربان کرنی پوے تو کر دویں لیکن ایمان بچا لویں، جان قربان کرنی پوے تو کر دویں لیکن ایمان بچا لویں، عزت بھی قربان کرنی پوے تو کر دویں لیکن ایمان بچا لویں۔ لیکن اج وقت بچا لیا جاندہ ہے، ایمان ضائع کر دیتا جاندہ ہے۔ اج جناب علی دولت بچا لی جاندی ہے، ایمان ضائع کر دیتا جاندہ ہے۔ اج جان بچا لی جاندی ہے، ایمان ضائع کر دیتا جاندہ ہے۔ اج عزت بندہ بچا لیندہ ہے، ایمان ضائع کر دیندہ ہے۔ غیر نے اتنی محنت کی تھی کہ غیر نے میرے تیرے ذہن دے اندر بٹھا دیتا کہ تیری عزت، تیری عظمت، تیری شان و شوکت تیرے کپڑے دے اندر ہے، کپڑا لباس چنگا پہن لویں، تیری شان و شوکت، تیری قدر و منزلت تیری جتی دے اندر ہے، جتی چنگی پا لویں، تیری وقار بڑھ جائے گا، تیری عزت بڑھ جائے گی۔ اپنی دستار، اپنا جبہ کھبا، اپنا علاقے دے اندر اپنا ڈیرہ سجا لویں، تیری عزت بڑھ جائے گی۔ ایمان دی پرواہ نہ کریں، اینا چیزاں تے محنت کر۔ میرے بھائیو دوستو بزرگوں، لباس دے اندر عزت نہیں،
جتی دے اندر عزت نہیں، جبے گبے دے اندر عزت نہیں، عزت انسان دی نہیں، مسلمان دی عزت صرف ایمان دے نال ہے۔ اگر ایمان قوت آلے، ایمان اتلی سطح تے میرے بھائیوں پھٹے پرانے کپڑے بھی ہون تے پھر بھی دنیا دے سامنے کھلون تو کم دیئے۔ اگر ایمان دی قوت مضبوط ہوئے، پیرا جتی جناب علی ٹوٹی ہوئی بھی ہوئے، کوئی غیر ادھر سامنا نہیں کر سکتا۔ ایمان دے اندر اللہ کشش رکھیے، ایمان دے اندر اللہ طاقت رکھیے۔ ولید بن عبد الملک بادشاہ ولید بن عبد الملک نے جناب علی خراج لین واسطے افغانستان دے اندر اپنے نمائندے بھیجے۔ افغانستان دی زمین اس وقت خراجی زمین کہلاندی سی، خراجی زمین کے لوگ ٹیکس دیندے سی، جزیہ دیندے سی، اس واسطے کہ کافر جس جگہ تے آباد ہون اس جگہ دا جزیہ ٹیکس دیندے سی، تاں انہاں دے مال جان عزت محفوظ کیتی جاندی سی، ورنہ انہوں حکم ہوندا سی جب ایمان قبول کر لو جا پھر جزیہ دو ٹیکس دیو۔ حضرات صحابہ اکرام دا دور چلدا رہا، انہاں دے دور دے اندر افغانستان دی سرزمین دے اتے حضرات صحابہ اکرام جزیہ لین واسطے ہوندے، جزیہ لے کے واپس چلے جاندے، ٹیکس لے کے واپس چلے جاندے۔ ولید بن عبد الملک دا وقت دور آیا، انہیں اپنے دور دے اندر جزیہ لین واسطے بھیجیے۔ چند نوجوان آئے، افغانستان دے بادشاہ دے سامنے پیش ہوئے، حکم ہویا کہ جی ولید مسلمان، انہیں مسلمان لوگ آئے نے جزیہ لین واسطے، ٹیکس لین واسطے۔ وقت دے بادشاہ نے فرمایا کہ نہیں، اے مسلمان نہیں، اے مسلمان نہیں، وہ لوگ نہیں جڑے پہلو ہوندے سی۔ انہیں کہا نہیں جی وہی لوگ نے۔ سامنے بلایا جائے، پوچھیا گیا، واقعتاً مسلمان نے، ایمان والے نے۔ انہاں کہا کہ جڑے پہلے لوگ ہوندے سی، تسی تھوڑی حالت بھی انہاں نالوں اچھی ہے، تھوڑا لباس بھی انہاں نالوں اچھا ہے، تھوڑی چہل پہل انہاں نالوں اچھی ہے، کھان پین تھوڑا انہاں نالوں اچھا ہے، لیکن پتہ نہیں کی وجہ ہے جڑے پہلے لوگ ہوندے سی حضور علیہ السلام دے تربیت یافتہ نبی دے غلام، انہاں دے پیراں جتیاں بھی پوریاں نہیں، انہاں دے جسماں اتے پھٹا پرانا لباس ہوندا سی۔ جناب علی پھٹا پرانا لباس، پیٹ انہاں دے اندر پچکے ہوئے، اور جناب علی بخ دی وجہ تو حالت انہاں دی عجیب جی، بالا اندر کوئی جناب علی شو نہیں، سادہ طبیعت دے لوگ۔ اور جدوں ساڑی حدود دے اندر وڑدے سی، ساڑے محل دے در و دیوار کمبنا شروع ہو جاندے سی، ساڑی فوج پہرےدار کمبنا شروع ہو جاندے سی۔ میں تخت دے اتے بیٹھ کے بھی انہاں دا سامنا نہیں کر سکدا سی۔ تسی انہاں نالوں لباس اندر اچھے، چال ڈوال نال اندر اچھے، لباس پاؤں جوتی نال اچھے، سب کچھ اچھے، کھان پین تھوڑا اچھا ہے، تسی میرے محل دے وچ آ گئے ہو، میری طبیعت ٹس تو مس نہیں ہویا، لہٰذا تسی وہ لوگ نہیں، لیکن اسی وہی لوگ مسلمان ہیں۔ اگے وقت دے بادشاہ نے فرمایا جاؤ جا کے ولید بن عبد الملک نو اے پیغام دے دیو، اگر ساڑے کو جزیہ یا ٹیکس لینے پھر اونا لوگاں نو پیج جڑے پہلو لین ہوندے سی، اگر اے اج دے لوگ آن گے ٹیکس لین واسطے، پھر ساڑے کو جزیہ ٹیکس لین واسطے ساڑا مقابلہ کرنا ہوئے گا، ساڑے کو بازو دی طاقت نال ٹیکس لینا ہوئے گا، ورنہ سی کوئی جزیہ نہیں دماں گے، کوئی ٹیکس نہیں دماں گے۔ پھر 50 سال تک اس کوئی ٹیکس نہیں دیتا، کوئی جزیہ نہیں دیتا، اپنے ملک نو آزاد کروا لیا، جناب علی ٹیکس جزیہ تو آزاد کروا لیا۔ گل کرن دا مقصد ہے کہ ایمان اگر قوت، ایمان طاقت والا ہوئے، ایمان دی سطح بلند ہوئے، میرے بھائیو لباس پھٹیا پرانا بھی ہوئے، او دی بڑی طاقت ہے۔ سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ وقت دا بادشاہ ہندوستان تے حملہ کردہ پہ، ہندوستان تے حملہ کردہ پہ، لیکن ناکام ہو رہا، ناکام ہوندے بار بار حملہ کیتا ہے، ناکام ہویا۔ اس وقت دے جناب علی بزرگ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ، امام ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ دے کول پیش ہویا، حضرت کوئی دعا کرو، میں حملہ کردہ پہ ہیں لیکن میرا حملہ ناکام جا رہا، میں جتنا حملہ کردہ پہ ہیں میں اتنا ہی پسدہ پہ ہیں، میں غالب نہیں آ رہے ہیں، کوئی دعا کرو میرے حق اندر۔
امام ابو الحسن خرقانی رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ میں دعا کراں گا لیکن دعا تو بعد اپنا وعدہ نہ بھول جانا، میں ایک شرط لاواں گا، وعدہ میرے نال کر۔ فرمایا جو حکم کرو میں کراں گا۔ امام ابو الحسن خرقانی رحمۃ اللہ علیہ نے فرمایا اگر اللہ تینوں اس زمین تے فتح نصیب کر دے، اس زمین دے اوتے نظام مصطفیٰ قائم کر دینا، حضور علیہ الصلوۃ والسلام دا نظام قائم۔ اس کا کہ جی میں حاضر، دعا کرو اللہ مینوں فتح دے دے۔ امام ابو الحسن خرقانی رحمۃ اللہ علیہ نے دعا کی تھی، دعا کرنے تو بعد وہ جان لگا، فرمایا گل سن، اپنا قمیض منگوایا، اپنا جبہ کرتا منگایا، لمبا کرتا منگایا، منگا کے فرمایا سلطان آ میرا جبہ لے جا، آ میرا کرتا لے جا، جس جگہ دے اتے جنگ دے اندر کوئی دیکھیا کہ مظلوم ہون لگے، شکست آن لگے تینوں، جس جگہ تے مغلوب ہون لگے اس جگہ تے میرا کرتا تھلے بچھا کے 2 رکعت نفل پڑھ کے اللہ کو دعا منگی، اللہ تینوں فتح نصیب کرے گا۔ حضرت اس کرتے دے کی خاصیت ہے، میرے کو مصلی موجود ہے، میں مصلی دے اتے نفل پڑھاں گا۔ امام ابو الحسن خرقانی رحمۃ اللہ علیہ فرماندے نے میرا لباس ہے، یہ لباس پہن کے کدی بھی میں اللہ اور رسول دی نافرمانی نہیں کیتی، گناہ نہیں کیتا، یہ لباس میرے، اس لباس اندر کدی میں اللہ اور رسول دی نافرمانی نہیں کیتی، انہاں دی حکم عدولی نہیں کیتی۔ قمیض لے جا، سلطان محمود غزنوی قمیض لے کے چل دے، جا کے حملہ کی دے، حملہ کرن تو بعد ایک جگہ تے جا کے پھنسے، مغلوب ہون لگا، کرتا بچھایا، دعا کی تھی، اللہ دی ذات نے فتح نصیب کر دیتی، دشمن مغلوب ہو گیا، ایک غالب آ گیا، ہندوستان فتح کر لیا۔ فتح کرن تو بعد واپس حضرت کو لایا، حضرت میں فتح کر کے آ گیا، فاتح بن کے آ گیا، کوئی حکم ہوئے میرے لائق۔ حضرت نے فرمایا کہ حکم میں تینوں جڑا پہلا دسیا سی، اے تیرا میرے کول آنا ہی اس حکم دی نافرمانی ہے، میں تینوں حکم دیتا سی تو فاتح بن جاویں، او دے اتے ملک دے اتے نظام مصطفیٰ قائم کر دینا۔ اے جڑا تو میرے کول چل کے پھر پوچھن آیا، گویا تو اپنے وعدے دے اتے پھردا پہ، اپنے وعدے نال غداری کردا پہ، تو پوچھنا چاہندا ہے کہ جی کوئی اور حکم دسو، میرے کول نہیں ہوندا، وعدہ میرے نال کیتا سی کہ اس ملک دے اتے نظام مصطفیٰ قائم کراں گا۔ فرمایا تو میرے کرتے دی بھی توہین کیتی ہے، میرے جبے دی توہین کیتی، حضرت تھوڑے جبے نو میں سر رکھاں تے رکھیا، اے دی توہین کیویں ہوگی؟ فرمایا تو بچھا کے 2 رکعت نفل پڑھ کے آکھے اللہ اس زمین دا مینوں فاتح بنا دے، اللہ اس زمین دا مینوں فاتح بنا دے، زمین میرے قبضے چ کر دے۔ فرمایا تو زمین اللہ کو منگی ہے، انہاں لوگاں دی ہدایت نہیں منگی، اگر تو ہدایت منگدا ہندوستان بھی تیرا ہونا سی، اور کافر بھی مسلمان ہو کے تیرے متحد ہو جانے سی، اللہ تینوں ہندوستان بھی دے دینا سی، انہاں دی ہدایت دی دعا منگدا، انہاں نو بھی اللہ ہدایت دے دیندا۔ لہٰذا تو میرے کرتے دی توہین کیتی ہے کہ کرتے نال تو رب کو زمین منگی ہے، انہاں دی ہدایت نہیں منگی۔ سلطان محمود غزنوی کہندے یہی تا فرق ہے اہل اللہ اندر اور بادشاہ اندر۔ اہل اللہ جدوں بھی منگدے نے ہدایت منگدے نے لوکاں دی، ولی دا کام یہ ہوندا ہے کہ ولی دے کام، ولی دی نشانیاں وچوں پہلی نشانی اللہ دے ولی دی اے وے، اگر پہچان نہ ہوے ولی کینوں کہندے نے، ولی دی پہلی نشانی ہے کہ ولی انہوں کہندے ہیں جنہوں ویکھ کے اللہ یاد آ جائے۔ ولی دی دوسری نشانی ہے کہ ولی دی نظر مرید دی جیب اتے نہیں ہوندی، مرید دے دل اتے ہوندی ہے۔ ولی دی تیسری علامت ہے کہ ولی دا کام ہے مخلوق نو خالق نال ملا دینا، مخلوق دا تعلق خالق نال جوڑ دینا، نہ ہے کہ مخلوق دا اپنے نال جوڑ لینا۔ ولی دا کام ہے کہ مخلوق دا خالق نال تعلق جوڑ کے وچوں نکل گیا، آج اپنے نال جوڑیا جاندہ ہے، رب نال تعلق نہیں جوڑیا جاندہ۔ میرے بھائیو دوستو، فرمایا اہل اللہ دے اندر بادشاہاں دے اندر فرق ہی ہے۔ میرے بھائیو دوستو بزرگو، اندازہ کرو کہ ایمان والے دے جسم دے نال جڑا کپڑا لگے، اس کپڑے دے اندر، اس کپڑے دے اتے بیٹھ کے دعا منگو تے اللہ وہ دعا رد نہیں کردا۔ ایمان والے دے جملے دا عالم کی ہوئے گا، ایمان والے دے اپنے وجود عالم کی ہوئے گا، ایمان والے دے اپنے ہتھاں دی منگی ہوئی دعاواں دا عالم کی ہوئے گا۔ اج ذرا میں تو بھی تا دیکھو ساڈے کول بھی کوئی ایک چیز ایسی تا ہونی چاہیے
کوئی کسی کو ٹوپی ہوے بھی آ ٹوپی پا کے میں کدی رب دی نافرمانی نہیں کیتی، نبی دی نافرمانی نہیں کیتی، کدی آ میں تسبیح پھڑ کے رب دے نبی دی نافرمانی نہیں کیتی، جی میں آ لباس پا کے کدی نبی اور رب دی نافرمانی نہیں کیتی، میں آ جبہ دستار پا کے اللہ دے رسول دی نافرمانی نہیں کیتی، کدی میرے تیرے کول کوئی ایسی چیز بھی ہے ساڈے کول بھی موجود؟ اولیاء اللہ اپنا لباس دے رہے نے، دعویٰ کر دے پہ، بہت بڑا دعویٰ ہے یہ، دعویٰ کوئی معمولی نہیں، بہت بڑا دعویٰ ہے، یا لباس پا کے کدی میں اللہ دے رسول دی نافرمانی نہیں کیتی، لے جاؤ میرا لباس، اور جس جگہ تے مشکل پیش آوے دعا منگنا، اللہ میرے قدمہ دے تھلے، میرے تھلے جڑا لباس موجود ہے، اے لباس تیرے کیسے بندے دے کہ جنہیں کدی تیری نافرمانی اور تیرے نبی دی نافرمانی لباس پا کے نہیں کیتی، کدی میرے کل بھی تو کوئی چیز ایسی ہونی چاہیے۔ میرے بھائیوں دوستوں بزرگوں، ایمان کامل ہوئے، میں کیا ہر چیز قربان کیتی جا سکتی ہے ایمان پیچھے، لیکن ایمان نو قربان نہیں کیتا جا سکتا۔ فرعون نے جادوگر اکٹھے کیتے، جادوگر اکٹھے کر کے جادوگراں نو بلایا، بلوا کے اعلان کیتے کہ تسی موسیٰ دا مقابلہ کرو، موسیٰ علیہ السلام دا مقابلہ کرن تو بعد اگر تھانو فتح ہو گئی، تسی جت گئے، میں تھانو عہدے بھی دواں گا، میں انعام بھی دواں گا، اور تسی میرے مقرب میرے خاص بھی بن جاؤ گے۔ انہاں کہا جی ٹھیک ہے، او دا دعویٰ سن کے، او دی پیشکش سن کے، عہدے دے پیچھے لگ کے، دولت دے پیچھے لگ کے، وقت دے نبی دے مقابلے وچ آگے، لیکن جدوں حقیقت نو پا لیا کہ کام کسے جادوگر دا نہیں ہو سکدا، بلکہ کام تے واقعتاً کسے نبی دا ہو سکدا ہے، اس واسطے کہ اے جڑی رسا اسا سٹے ہے زمین تے او اسدہا بن گئے، اے کسے جادوگر دا جادو نہیں بلکہ کسے نبی دا معجزہ ہو سکدا، اس واسطے کہ جڑا معجزہ ہوندا ہے نا نبی دا، نبی دے معجزے اندر نبی دی طاقت نہیں ہوندی، ہاتھ نبی دا ہوندا ہے، طاقت خدا دی ہوندی ہے۔ ولی دے ہاتھ دے اتے کوئی کرامت ظاہر ہو جائے، او دے اندر کوئی طاقت کمال ولی دا نہیں بلکہ ہاتھ اللہ دے ولی دا ہوندا ہے، طاقت خدا دی استعمال ہوندی ہے۔ جدو جادوگراں دیکھیے کہ ساڈیاں پھینکیاں ہوئی رسیاں نو موسیٰ علیہ السلام دا پھینکا ہویا سا سب بن کے سب کچھ نکل گیا، انہوں نے کہا جی جادو نہیں، اے واقعتاً اللہ دا نبی ہے۔ انہوں نے اعلان کر دیتا آمنت ربی موسیٰ و ہارون، اسی ایمان لے کے آگے موسیٰ علیہ السلام و دے رب دے اتے، اسی ایمان لے کے آگے آمنا بربی موسیٰ و ہارون، اسی ایمان لے کے آگے موسیٰ و رب دے اتے ایمان لے کے آئے۔ میرے بھائیو موسیٰ علیہ السلام دے منن والے جادوگر ایمان لے کے آئے، انہاں دا ایمان دی مدت کوئی گھنٹے نہیں، انہاں دے ایمان دی مدت دن پورا کوئی نہیں، انہاں دے ایمان دی مدت کوئی سال ہفتہ مہینہ کوئی نہیں، ہلے چند منٹ ہوئے نے، ایمان اندر آ گیا۔ ایمان دی خصوصیت ہے اگر اندر ایمان مضبوط ہوئے، ایمان جان قربان کروا دیندے، ایمان مال قربان کروا دیندے، ایمان دولت قربان کروا دیندے، ایمان وقت قربان کروا دیندے، لیکن خود قربان نہیں ہوندا۔ اگر پلے ایمان نہ ہوئے پھر اکھ دے اتے ایمان ویچیا جاندے، پھر زبان دے اتے ایمان ویچیا جاندے، پھر کنا دے اتے ایمان ویچیا جاندے، پھر ہاتھ دے ترازو تے ایمان ویچیا جاندے، پھر چند ٹکیاں تے ایمان ویچیا جاندے، چند ہونٹاں دے لباں دے اتے، چند الفاظ دے بولاں دے اتے ایمان فروخت کر دیتا جاندے۔ اے نبی موسیٰ دے امتی موسیٰ علیہ السلام دے منن والے ایمان لے کے آئے، ہلے گھنٹے نہیں ہوئے، ہلے ہفتہ نہیں ہویا، ہلے مہینے نہیں، چند منٹ ہوئے نے، اسی ایمان لے کے آئے۔ لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، نبی موسیٰ دا کلمہ پڑھیا، فرعون نے اعلان کیتے تسی مینوں جان دے نہیں، میں تھوڑے ہتھاں دے وچ میکھاں گاڑ دیاں گا، تسی مینوں جان دے نہیں، میں گرم تیل دے اندر تھانوں زندہ جلا دیاں گا، تسی مینوں جان دے نہیں، میں تباہ و برباد کر دیاں گا، تسی مینوں جان دے نہیں، میں تھوڑیاں گردناں اتار دیاں گا، میں تھوڑی اولاد نو تھوڑے ہتھاں تو چھین لواں گا، میں تھوڑی سامنے تھوڑی اولاد نو قربان کر داں گا، تھوڑی بیویاں نو بیوہ کر دیاں گا، تھوڑے بچیاں نو یتیم کر دیاں گا۔ ہلے چند منٹ ہوئے نے
ایمان اندر اترے چند منٹ ہوئے نے کلمہ نبی موسیٰ دا پڑھے ایمان اندر گئے ایمان نے اتنی طاقت بخشی ہے کہ جڑے لوگ فرعون دے سامنے اکھ نہیں چک دے او لوگ جڑے فرعون دے پیچھے لگ کے نبی موسیٰ دے مقابلے چاگے لیکن جدو ایمان اندر گئے اکھاں چکیاں تے ببانگے دہل کیے فرعون جو کچھ تیرے کل ہندے تو کر گزر ساڑھے وچ میکھا گارنی گار دے سانو جناب علی تیل اندر جلانے سانو جلا دے ساڑھے بچے قربان کرنن کر دے ساڑھی بیویاں نو بیوہ کرنے کر دے جو کچھ تیرے کل ہندے ساڑھے اندر ایمان چلا گیا ہن ساڑھے جسمہ وچوں خون تا نکل سکدے ساڑھے جسمہ وچوں پیپ تا نکل سکدی ہے ساڑھے جسم دے ٹکڑے تا ہو سکدے لیکن ایمان نکل سکدا ایمان نہیں نکل سکدا یہ چند منٹاں دا ایمان ہے چند منٹاں دا ایمان انہاں کے ایمان نہیں ویچ سکدے انہیں جملہ نبی موسیٰ دا سن کے امت دا سبحان اللہ دسیا کی ہے ہن اپنے اندر غور کر بھی میرا ایمان منٹاں دا بھی کوئی نہیں میرا تو گھنٹیاں دا بھی نہیں ہفتیاں دا بھی نہیں مہینے سالاں دا ایمان ہے کسے دا ایمان 70 سال دا تیرا ایمان کسے دا 80 سال دا کسے دا 40 25 30 سال دا کسے دا 20 سال دا ایمان چند منٹاں دا ایمان ہو بھی موسیٰ ہوتے چند منٹاں دا ایمان ہو بھی کہدے ہوتے جناب موسیٰ علیہ السلام ہوتے تے موسیٰ علیہ السلام دے امتی دے اندر ایمان گئے اتنی طاقت آگئی سب کچھ قربان کر دیتے لیکن ایمان نو جان دیتا تے وہ منٹاں دا ایمان نے سب کچھ قربان کر دیتا ایمان لیکن نہیں جان دیتا میرے سالاں دے ایمان نے میرے اندر اتنی غیرت نہیں پیدا کی تھی میرا سالاں دا ایمان میری نظر دے اتے ویچیا جاندہ ہے میرا سالاں دا ایمان چند ٹکیاں تے ویکھ جاندے میرا سالاں دا ایمان چند بولاں تے ویکھ جاندے میرا سالاں دا ایمان کناں دے اتے سونگ دے اتے ویکھ جاندے میرے بھائیو دوستو بزرگو غور کر اپنے اندر اپنے ایمان نو پہچان اپنے ایمان نو قوی کر اگر تیرا ایمان قوی نہیں تیری کوئی حیثیت نہیں اگر ایمان نہیں تیری کوئی حیثیت نہیں لیکن اگر تیرے اندر ایمان آ جاوے ایک بندہ ہوئے ایمان دے اندر آ جاوے ایک بندہ پورے ملک نو سنبھالن واسطے کافی ہے میرے بھائیو دوستو بزرگو اس واسطے سب تو پہلا کام کرو اپنے ایمان دے اندر محنت کرو حضور علیہ السلام نے فرمایا ابن آدم عجیب لوگ نے ابن آدم گناہ خرید لیندے نے نیکی مفت دی نہیں کر دے گناہ خرید کے بھی کر دے نے لیکن نیکی مفت بھی سبحان اللہ کہنے تے کوئی نیکی ہے گناہ ہے کوئی بولو سبحان اللہ کہنے تے گناہ ہے کی ہے نیکی ہے کوئی پرچہ ہوندہ ہے کوئی پیسے لگ دے خرچہ کوئی نہیں پرچہ کوئی نہیں سبحان اللہ کہنا نیکی ہے الحمدللہ کہنا نیکی ہے ایتے خرچہ کوئی نہیں نماز پڑھنا نیکی ہے ایتے خرچہ عبادت کرنی نیکی ہے تے خرچہ روزہ رکھنا نیکی ہے تے خرچہ ذکر کرنا نیکی ہے تے خرچہ نیکی اتے خرچہ کوئی نہیں نیکی کرن واسطے تیار کوئی نہیں شیف کروانا گناہ ہے تے خرچہ ہے کوئی نہیں وہ کر دے کہ نہیں کر دے گناہ مول لیا جان دن گانا سن دے خرچہ ہوں دے گناہ کیتا جان دے مول خریدیا جان دے میرے نبی نے فرمایا لوگ ایسے نے نیکی مفت دی نہیں کر دے تے گناہ خرید کے کر دن گویا جنت مفت ملے تے وہ لین واسطے تیار نہیں جہنم مول خرید دے پینے جہنم مول خریدی جان دن اس واسطے میرے بھائیو دوستو بزرگو سب تو پہلے اپنے ایمان ٹٹولو میرا تیرا ایمان کس سطح تے چلا گیا کیا میرا ایمان میں نو جان قربان کرن دی اجازت دیں دے ایمان بچے گا نہیں اسی کہنا ایمان جان دے جاوے جنہ لوگوں دے پچھے ساڑھے ہوتا سربراہ حکمران نے انہوں نے ویکھ لو جنہ پچھے سے اپنے نال تعلق توڑ لندے انہوں نے ویکھ لو اور بنگلیاں دی طرح مرغابیں دی طرح پانی آیا اس تالاب وچ مرغابیں آ گئیں بنگلے آ گئے سب کچھ آ گیا نعرے شروع ہو گئے اس تالاب دے اس تالاب دا کمال بڑا اچھا تالاب
کل وہ تالاب خشک ہویا، دوے تالاب پانی آ گیا، وہی مرغابیاں اس تالاب وچ، وہی بنگلے اس تالاب وچ، اس تالاب دے نعرے پہ لاؤندے، وہی لوگ سی کل اس دے نعرے لاؤندے پے سی، اج اس دے نعرے لا رہے نے۔ ہن ادھر پانی آیا تے اودے نعرے، ہلے تو نعرے کنا وچ آواز گونجدی پئی ہے، تالاب چ پانی اس چ آ گیا، نعرے ادھر دے شروع ہو گئے، ہن عوام پیچھے ادھر شروع ہو گئی۔ میرے بھائیو دوستو بزرگو، 10 بے وقوف کٹھے کرے جان، سب تو بڑا بے وقوف ہوے جڑا حکمراناں دے پیچھے لگ کے اپنے لگدے لیندے نال تعلق خراب کر لیندے، اپنے قریبیاں نال تعلق برباد کر لیندے، انہاں دے پیچھے لگ کے۔ شورش کشمیری نے کیا خوب کیا سی، انہوں نے کہا میرے ملک کی سیاست کا مت پوچھو، گری پڑی ہے طوائفہ تماش بینوں کے بیچ میں، گری پڑی ہے طوائفہ تماش بینوں کے بیچ میں۔ طوائفہ کہندے نے کنجری نو، اپنا جسم ویچن والی نو۔ انہوں نے کہا میرے ملک دی سیاست دا مت پوچھو، کئی سال پہلے شورش کہہ کے گیا ہے میرے ملک دی سیاست دا نہ پوچھو، گری پڑی ہے طوائفہ تماش بینوں کے بیچ میں، کنجری پڑی ہوئی ہے تماش دین نال دیکھ دے پے نے۔ جس بندے نے جا کے کنجری دے موڈے تے ہاتھ رکھنا، کنجری دا جانا کچھ نہیں، اے دے پلے رہنا کچھ نہیں، اس اپنی عزت خراب کر لینی ہے، او دا جانا کچھ نہیں۔ جس بندے بھی جا کے گندی فاحشہ عورت دے نال کھلونا ہے، او دے پلے کچھ رہ جائے گا، چاہے او دے اتے سر تے دستار ہوئے، چاہے جبہ کبہ ہوئے، علامہ فہامہ ہوئے، جس بندے نے بھی جانا ہے کہ میرے ملک کی سیاست کا مت پوچھو، گری پڑی ہے طوائفہ تماش بینوں کے بیچ میں، یہ طوائفہ پہ ہوئی، جیڑا بندہ بھی یہ کل جائے گا، یہ پیچھے پہلے بڑے بڑے جناب علی حاجی صاحب، نمازی صاحب، علامہ صاحب، فہامہ صاحب، لیکن میرے بھائیو جدو ہی اس جا کے طوائفہ دے ہاتھ رکھنا ہے موڈے تے، او دے پلے کچھ رہنا، او دا جانا کچھ نہیں، دے پلے رہنا کچھ نہیں۔ یہ دی بہترین مثال ہمارے ملک دے بہت بڑے عالم دی، میں نام نہیں لواں گا، کہ جنہاں دے اتے میں کما تا لکھاں بندیاں نے انہوں نے ہاتھ تے توبہ کیتی ہوئے گی، اور برصغیر دے اندر ایسا خطیب کوئی نہیں، ایسا ادیب کوئی نہیں، اور ایسا لوگاں دی طرف انہاں دی طرف رجحان، ایسا آدمی مقبول ترین کوئی نہیں۔ تھوڑا جہا وچ رکھیا نے، ہاتھ رکھیا نے طوائفہ دے، سیاست دے اندر سیاستدانہ تے ہاتھ رکھیا، اوہی لوگ غیر بھی جناب علی واہ واہ کیا بات ہے، ہن تکے دا آدمی انہوں نے بارے بول دا پیا، او بندہ جنہاں لوگ کی سلام لین نو ترس دے سی، او لوگ اس عالم دین دا کی حال ہو گیا میں تسی آپ جان دے۔ اس شورش دا شیر پیش ثابت ہوندے، انہیں کہا کہ میری ملک کی سیاست کا حال مت پوچھو، گری پڑی ہے طوائفہ تماش بین کے بیچ میں۔ میرے بھائیو دوستو بزرگو، ان کی طرف نہ دیکھو، اپنے ایمان نو سلامت رکھو۔ امام غزالی رحمت اللہ علیہ فرماؤندن، دل ایک حوض دی مانند ہے، میں تو انہیں گل کرنا مقصد ہے، اتنا مقبول ترین انسان ہاتھ رکھے، حال کی ہو گیا میں تو کس باغ دی، میری تیری کی حیثیت ہے۔ اس واسطے میرے بھائیو دوستو بزرگوں، اپنے ایمان دی فکر کرو، نکلو اس گندگی سیاست تو باہر، اپنے ایمان دی فکر کرو۔ امام غزالی فرماندے دل ایک حوض دی مانند ہے، اس دل دے اندر 4 نہراں آ رہی ہیں، انہاں 4 نہراں دی حفاظت ضروری ہے، اگر انہاں 4 نہراں دی حفاظت کوئی نہیں، پھر دل دا حوض جڑا پاک کوئی نہیں۔ نہراں دے اندر پانی پاک آئے گا تو حوض وچ پانی پاک ہوئے گا، اگر 3 نہراں وچوں پاک پانی آ رہا، آب زمزم دا پانی آ رہا، چوتھی نہر دے وچوں بھی گندا پانی آ رہا، تو آب زمزم نو پاک کرے گا کہ نہیں کرے گا؟ انہیں پاک کر دے گا۔ اس واسطے امام غزالی فرماؤندے نے 4 نہراں، ایک آنکھ ہے، سب تو پہلی نہر آنکھ ہے، اس آنکھ دے ذریعہ اندر دل دے حوض اندر پانی گندا جائے گا۔ آنکھ نو اپنی نو جھکا کے چل، نظر اٹھاؤن دی لذت نو ملی ہوئی ہے، نظر اٹھا کے چلن دی لذت بڑی ہے، دیکھن دی لذت بڑی ہے، لیکن کدی نظر جھکا کے چلن دی لذت دیکھ، اللہ میں نو تنو نظر جھکاؤن دی لذت نصیب فرما دے۔ پہلی فرمایا ندی تالاب جڑا جا رہے ہیں نظر دی طرف ہو جا رہے ہیں، اگر نظر دی طرف گندگی جا رہی تیرے دل دے حوض نو نپاک کر دے گی۔ دوسرے نمبر تے فرمایا کناں دے ذریعے جا رہی ہے،
ایک کنا دی نہر جا رہی دل دی طرف، چغلی سننی، غیبت سننی، بہتان سننا ہے، گالی گلوچ سننا ہے، گانے سننے، یہ سارے اس طرف گندگی جا رہی ہے۔ پھر تیسرے نمبر تے فرمایا زبان دے ذریعے جا رہی ہے۔ انسان زبان تو جھوٹ بولدا پیا، جھوٹ بولدا پیا، جس پارٹی نہ تعلق ہے وہ پیچھے لگ کے وہ دی برائیاں بھی اچھائیاں، وہ دی اچھائیاں پھر اچھائیاں، جو جھوٹ سنیا اگے بیان کر دیتا، جو گالی منہ تے آئی، جو زبان تے گندگی آئی بیان کی تھی۔ اس فرمایا زبان دے ذریعے جا رہی نہیں۔ اور چوتھے نمبر تے فرمایا انسان دی سوچ ہے، دل و دماغ دی نیت، انسان دی سوچ، اپنی سوچ اچھی کر، سوچ دے ذریعے انسان اپنے اندر گندگی لے کے جا رہا ہے۔ انسان دی سوچ ہی ہے جیڑی جناب علی آدمی آمدہ ہے مسجد وچ، سوچ ہی ہوندی ہے جیڑی فرض بنا دیندی ہے، یہ سوچ ہی جی نفل بنا دیندی ہے، یہ سوچ نیت ہی جی جناب علی سنت بنا دیندی ہے۔ نیت کیتی بھی یہ فرض ہے، نیت جیڑی ہے زبان تو نہ دہراؤ تاں بھی نیت ہو جاندی، نیت اصل دل دا نام ہے، سوچ دا نام ہے۔ اگر سوچیا کہ فرض پڑھ لگا تو فرض ہو جائیں گے، اگر وہی سوچیا میں نفل پڑھ لگا نفل ہو جائیں گے۔ اس سوچ نے فرض بنایا، اس سوچ نے نفل بنایا، اس سوچ نے جناب علی سنت بنایا، پھر موقدہ غیر موقدہ بنایا۔ اس سوچ چار نہریں ایسیاں، انہیں چوروں نہروں دی حفاظت کر۔ اگر تیری یہ نہروں دی حفاظت کوئی نہیں، انہیں تھرو اندر گندگی جا رہی ہے۔ میرے بھائیو دوستو، درخت لگیا ہوئے، باغ لگیا ہوئے، اس باغ نو پانی اچھا دیتا جاوے، بی اچھا دیتا جاوے، اوتے پھل بھی لگ دے اور پودا بھی اٹھ دے۔ فیصل آباد دن ایک دفعہ جانا ہویا، اب بوٹے جتے مالی بوٹے وغیرہ بیچ دینے اس جگہ دے ہوتے، پوچھا جا کے سب تو مہنگا درخت کیڑا دا، بوٹا کیڑا دا؟ اس کا کیا وہ فلاں، اور دن بڑی وار لائی، بڑی حفاظت کی تھی، اتے جالی لائی ہوئی۔ یہ کتنے دا؟ انہیں کہ 16 لاکھ دا ایک بوٹا، 16 لاکھ دا، 16 لاکھ دا ایک بوٹا، وہ اتنے نے کہ مالی سپیشل ایک رکھیا ہویا، وہ دی دیکھ بھال ہوتے، وہ دے واسطے باقاعدہ جناب میری دعائیاں عجیب عجیب قسم دیاں، ہر منٹ بعد دیکھا جاندہ کہ پتے پیلے تا نہیں ہو رہے، خراب تا نہیں ہو رہے۔ جناب علی اس واسطے سورہ بقرہ دے اندر کیا گیا کہ ایمان بھی ایک پودا ہے، اور یہ سب تو قیمتی پودا ایمان ہے۔ اس پودے نو پانی جڑا لانا ہے وہ میری تیری اپنے اتے ہے۔ پانی چنگا لا لیں گا تو ایمان چنگا بن جائے گا، اگر پانی گندا لایا تو ایمان دا بوٹا امیدہ بنے گا۔ اس واسطے میرے بھائیو دوست بزرگوں، اپنے ایمان دے بوٹے نو آپ یار کرو، اپنے ایمان دے بوٹے نو قوی کرو، مضبوط کرو۔ ایمان مضبوط ہو گیا تیری عبادت مضبوط، ایمان مضبوط ہو گیا تیری نماز مضبوط، روزہ مضبوط، تیرے معاملات مضبوط، حج مضبوط، زکوٰۃ مضبوط، تیرے گھر دامن مضبوط، تیرے گھر دی خوشحالی مضبوط، ہر چیز تیرے مضبوط ہو جائے گی، اور اندر اللہ برکتہ پیدا کر دے گا۔ اگر تیرا ایمان مضبوط ہویا، دعا ہے اللہ مینوں تیرے ایمان، اپنے ایمان دی حفاظت کرنے دی توفیق عطا فرما۔